جی، اکرم افلاک صاحب توں بعد ساڈے اگلے شاعر نیں جی بابو رمضان شاہد۔ اوہناں دے آن تک میں دو شعر، کیونکہ اوہناں نوں ٹائم لگنا آندیاں، کہ جنے سارے لوک نیں ایتھے، جان صاحب، جنے سارے لوک نیں ایتھے، میتھوں بھارے لوک نیں ایتھے، تے کنے سوہنے لوک پنجابی، کنے پیارے لوک نیں ایتھے۔ بابو رمضان شاہد۔ بابو جی آ جاؤ، فیر ٹائم ملے گا انشاءاللہ۔ بلھے شاہ دے پنڈ دا شاعر سٹیج تے وے تے سلام ضروری سی۔ ساڈا پرانا سنگی وی اے۔ پنجابی گیت تھوڑا جیہا پیش کرنا۔ تاریاں دی روشنی چ بہنا واں تے سوچنا، تاریاں دی روشنی چ بہنا واں تے سوچنا، رس کے اوہ کتھے گیا دلاں دا قرار اے، کتھے میرا یار اے، اوہ کتھے میرا یار اے۔ تاریاں دی روشنی چ بہنا واں تے سوچنا، رس کے اوہ کتھے گیا دلاں دا قرار اے، کتھے میرا یار اے، اوہ کتھے میرا یار اے۔ اج ایہناں پھلاں وچوں آؤندی خوشبو نہیں۔ اج ایہناں پھلاں وچوں آؤندی خوشبو نہیں۔ سکی جاندا ہتھاں وچ موتیے دا ہار اے۔ کتھے میرا یار اے، او کتھے میرا یار اے۔ کتھے میرا یار اے، او کتھے میرا یار اے۔ ٹٹ بھج گئے سب سگلے تے گھنگرو۔ چھن چھن کردی او مکی جھنکار اے۔ کتھے میرا یار اے، او کتھے میرا یار اے۔ ہر واری اوہدے بنا میلہ لنگھ جاندا اے۔ ہر واری اوہدے بنا میلہ لنگھ جاندا اے۔ اللہ جانے کیہڑے کماں رجھی سرکار اے۔ کتھے میرا یار اے، او کتھے میرا یار اے۔ ہر واری اوہدے بنا میلہ لنگھ جاندا اے۔ اللہ جانے کیہڑے کماں رجھی سرکار اے۔ کتھے میرا یار اے، او کتھے میرا یار اے۔ ایتھے اجے اجڑاں اجاڑاں پئیاں ہوئیاں نیں۔ دور کتے پتناں توں کھڑی گلزار اے۔ کتھے میرا یار اے، او کتھے میرا یار اے۔ کسے دیاں گلاں وچوں آؤن والی گل نہیں۔ سچ دا لکھاری ہووے ہوندا ہوشیار اے۔ کتھے میرا یار اے، او کتھے میرا یار اے۔ ٹائم دی قلت نال میں اختصار نال ختم کرنا۔ السلام علیکم۔